ہوئے اوراق کی طرح، جس طرح کاغذ بکھرے۔ زندگی ہے بکھرے ہوئے اوراق کی طرح، کیا خبر کب کوئی اندھیری اٹھا کے لے جائے، کیا خبر کب کوئی اندھیری اٹھا کے لے جائے، اور میں کسی کا غم کب تک سنبھال رکھوں گا، یہ جس کہو وہ نشانی بتا کے لے جائے۔ فیر اوہی گل آئی جی کہ ساڈے یار دی اک ہور نشانی، بھائی چمن صاحب دے شاگرد اور بہت اچھا لکھن والا دوست جناب امیر حسین امیر صاحب، تالیاں۔ صرف چند دوست رہ گئے نیں جیہڑے گنتی نال میں انگلی تے گن سکنا۔ اس واسطے گھبرانا نہیں۔ ہن ایہہ سمجھو کہ ہن محفل دا نچوڑ آ رہیا ہے جی۔ قطر دے جناب سب توں پہلے مرحوم استاد صاحب دا اک بند عرض کرساں۔ بھائی ڈٹھے ہنجوں دی لوڑ تے جھل پلکاں دے، ڈٹھے ہنجوں دی لوڑ تے جھل پلکاں دے، اکھ چیر وی مشکی نانگ آئی۔ چھلاں ہن منتاریاں بازوآں تے، اتوں حسن دی چڑھی ہوئی کانگ آئی۔ اور سر گوند گندائیاں میڈیاں تے، دسے سرخ نیورنی مانگ آئی۔ پریشانیاں چمن وجود تے انج ہن جیویں کہیں وگ گئے دی تانگھ آئی۔ جو غم شبیر دے ارمان توں محروم ہے، جو غم ارمان توں محروم ہے، نعمت اسلام اور قرآن توں محروم ہے۔ جس دے دل وچ حب نہیں پنجاں تے 12 دی امیر، رہ مدینے وچ بھاویں ایمان توں محروم ہے۔ سہیل صاحب، اک شعر غزل دا کہ من دے مندر وچ سجا کے آ تیری پوجا کراں، من دے مندر وچ سجا کے آ تیری پوجا کراں، ساری دھرتی توں لکا کے آ تیری پوجا کراں۔ گو زمانہ کفر دے فتوے دیوے پرواہ نہیں، گو زمانہ کفر دے فتوے دیوے پرواہ نہیں، اپنے مذہب نوں بھلا کے آ تیری پوجا کراں۔ اور سدھراں دی گنگا دی من تے میں اڈیکاں رات دن، سدھراں دی گنگا دی من تے میں اڈیکاں رات دن، ساہ دے پینگھے وچ جھٹا کے آ تیری پوجا کراں۔ اور عشق دے مذہب دے وچ پیون پیواون جائز ہے، عشق دے مذہب دے وچ پیون پیواون جائز ہے، الفتاں دے پیک لا کے آ تیری پوجا کراں۔ عشق دے مذہب دے وچ عید دے موقع تے تسی آئے ہو اپنے آروں۔